کہ ایتھے ساڈے بہت سارے صحافی اور میڈیا دے دوست وی موجود نیں۔ ساڈے نال اس وقت موجود نیں نعیم اصغر صاحب۔ نعیم اصغر ویسے تے جیہڑا ہے اوہ مختلف کیسز کور کردے نیں، کرائم دی بیٹ we ایہناں کول ہے ساڈے ایکسپریس ٹی وی واسطے۔ لیکن ایہہ سویر توں ایتھے موجود نیں۔ اک تے ایہناں کول پچھدے آں کہ صورتحال ہن تک کی رہی، اور دوجا ایہناں توں ایہہ پچھاں گے کہ جیہڑے نارمل ڈیز ہوندے نیں پمز ہسپتال وچ یا اسپیشلی اگر اس مدر چائلڈ ہیلتھ یونٹ دی گل کیتی جاوے تے کس صورتحال ہوندی ہے۔ بہت بہت شکریہ نعیم، تسی شرکت کیتی میرے پروگرام وچ۔ سب توں پہلاں تاں صورتحال دے حوالے نال دس دیو۔ ہن میں ویکھ رہیا ساں، تھوڑی دیر پہلے نیّر بخاری صاحب اور شیری رحمان صاحبہ وی ایتھے تشریف لے آئے۔ ہن تے سارے جیہڑے سیاسی رہنما نیں آ رہے نیں، لیکن ایہہ جیہڑا معاملہ سویرے ہویا، اک تے دس دیو ذمہ داری، کیونکہ مختلف گلاں ہو رہیاں نیں، کہندا فلاں ذمہ دار ہے، فلاں ذمہ دار ہے، اور دوجا فیر اگے تہاڈے نال گل کرنے آں کہ عام نارمل ڈیز وچ ایتھے کی روٹین ہوندی۔ ثقلین صاحب، بہت شکریہ، تسی وقت دتا، موقع دتا۔ میں بحیثیت جرنلسٹ، صحافی نوں جذباتی نہیں ہونا چاہیدا، لیکن میں اج تھوڑا جیہا جذباتی ہو گیا ساں۔ میں چھوٹے چھوٹے بچے، معصوم پھل، کلیاں جی، کچھ بچے کچھ گھنٹیاں دے وی ہوندے نیں، کچھ دناں دے سن، اور والدین دیاں امیداں، ماواں جیہڑیاں نیں ایتھے بلکدیاں سن پئیاں۔ اور بڑی افسوسناک صورتحال سی۔ 14 بچے، 14 جاناں چلیاں گئیاں۔ تے 14 خاندان نیں پچھے۔ 14 خاندان نیں پچھے، اوہناں ماواں دے، جنہاں نے اینیاں سختیاں جھیل کے اپنے پیٹ وچ بچیاں نوں رکھیا، اوہناں دیاں امیداں سن۔ بڑی افسوسناک صورتحال ہے۔ میں بڑا جذباتی ہو گیا۔ اچھا، ہن ایتھوں دے انتظامات دے حوالے نال گل کیتی جائے تے ایہہ کہندے نیں کہ جی اے سی اک پھٹیا، مطلب اے سی کمپریسر اوہدا پھٹیا تے اوہدی وجہ توں ہویا۔ بالکل ٹھیک ہے، سرکاری مال، سرکاری ہسپتال یا سرکاری جیہڑیاں چیزاں ہوندیاں نیں نا، اوہنوں مفت دا مال سمجھ کے استعمال کیتا جاندا ہے۔ ایہہ جیہڑی نرسری ہوندی ہے، تسی بہتر سمجھدے ہو، بچے اس نرسری وچ ہوندے نیں اور ایہدے وچ کولنگ the system جیہڑا نا، اوہ 24 گھنٹے چلانا پیندا ہے۔ اور کوئی سسٹم ایتھے ایہہ نہیں لگا ہویا کہ جیہڑا اے سی لگا ہے، اوہ 24 گھنٹے چلے گا تے اوہ کسے نہ کسے ٹائم تے سپارک کرے گا۔ اوہنے سپارک کیتا، اوہنے سپارک کرن توں بعد اب پوری دنیا دے وچ ایہہ سسٹم ہے، جس ہسپتالاں دے وچ، عمارتاں دے وچ جیہڑا اگ ہے، اگ توں بچاؤ واسطے سسٹم لگائے جاندے نیں۔ اتنا وڈا ہاسپٹل ہے وفاقی دارالحکومت دا، وفاقی دارالحکومت۔ 2 کلومیٹر تے ریڈ زون ہے۔ ریڈ زون ہے۔ مطلب سر، مطلب جیہنوں کہندے نا، اوہ محسن نقوی صاحب نے کچھ دیر پہلے کہیا سی کہ سسٹم فیل ہو چکیا ہے، سسٹم واقعی فیل ہو چکیا جی۔ غریب آدمی واسطے۔ حضور، امیر آدمی واسطے نہیں سسٹم فیل ہویا، امیر آدمی واسطے سسٹم بڑا پرفیکٹ ہے۔ ایہہ ہن پیپلز پارٹی والے ساڈے پچھے جا رہے نیں۔ پیپلز پارٹی چاہے اپوزیشن وچ ہووے، چاہے گورنمنٹ وچ ہووے، جدوں ایہناں دا کوئی بندہ بیمار ہوئے گا، اللہ نہ کرے کوئی بیمار ہووے، کوئی امیر آدمی، کوئی جیہڑا اچے عہدے تے بیٹھا ہویا، اوہ ایس ہسپتال وچ آئے گا نا، ایس ہسپتال وچ آئے گا، اوہدے واسطے اوہنوں وی آئی پی ٹریٹمنٹ دتا جاندا ہے۔ غریب آدمی نوں سرکاری ہسپتال وچ کتے دی طرح ٹریٹ کیتا جاندا ہے۔ ایہہ گارڈ جیہڑے، ایہہ پچھے رائفل لے کے کھلوتا ہویا نا، ایہہ ہن رائفل لے کے کھلوتا ہے، ایہناں نوں ذرا پچھو کہ عام دناں چ کس طرح ٹریٹ کردے نیں لواحقین نوں۔ لواحقین ایہہ برآمدیاں چ سوندے نیں، ایہناں نوں ایتھے وی نہیں سون دیندے۔ اچھا، عام دناں دے وچ لواحقین جیہڑے نیں، ہن ایہہ ہاسپٹل ہے، پمز ہسپتال، ایتھے کشمیر توں وی لوک آؤندے نیں، کشمیر دے فار فلنگ ایریاز توں۔ پورا پاکستان توں آندے نیں۔ پنجاب توں آؤندے نیں۔ بالکل ہے۔ کے پی کے توں آؤندے نیں، مانسہرہ سارا ایتھے آندا ہے، ٹھیک ہے جی۔ اچھا، جدوں آؤندے نیں سرکاری ہسپتال وچ علاج کروان واسطے، اوہناں دے نال اک ادھا اٹینڈنٹ ہوندا ہے۔ اوہ اٹینڈنٹ تسی دیکھو ہسپتال دے ایہہ جیہڑے نیں نا برآمدے، ایتھے وی نہیں سوندے۔ اوہناں نوں باہر گھاس والے، جیہڑے گھاہ والے گراؤنڈ نیں، پلاٹ نیں، اوہناں چ سلایا جاندا ہے۔ تے نا اک ہور بڑی تلخ حقیقت دساں، ایہہ جیہڑے اٹینڈنٹ ہوندے نیں نا عام دناں دے وچ، اوہناں دیاں وی جیباں کٹیاں جاندیاں نیں، اوہناں نال فراڈ ہوندے نیں۔ اور ایہہ وفاقی دارالحکومت ہے۔ تسی تے کور کردے ہو ایہنوں، رپورٹ وی کر رہے ہو۔ بہت سارے لوک ساڈے کول آ کے شکایت کردے نیں جی۔ بہت سارے لوکاں کول تے اوہ اینا وی نہیں پیسے ہوندے کہ اوہ فیر ساڈے دفتر تک وی پہنچ سکن۔ بہت سارے لوک ایتھے آؤندے نیں، اپنے اٹینڈنٹ نوں لے کے آئے نیں، کوئی بچہ، کوئی والد کسے دا بیمار ہے، رات نوں باہر ستے نیں، اوہناں دے نال کوئی فراڈ ہو گیا، اوہناں دی موٹر سائیکل چوری ہو گئی، اوہناں دی گڈیاں چوری ہو جاندیاں نیں۔ اتنے واقعات ہوندے نیں۔ ثقلین صاحب، تسی پچھو گے کہ ایہدا حل کی ہے؟ تھوڑی دیر پہلے وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری صاحب وی آئے سن۔ اوہناں نے دسیا جناب ضلعی انتظامیہ بڑیاں دوڑاں لا رہی ہے، پولیس وی ایتھے پہنچی سی، پمز نے ایہہ کر دتا، فلانے افسر نے ایہہ کر دتا۔ میں اوہناں نوں صرف اینا سوال کیتا، میں کہیا، چوہدری صاحب، اگر ایہہ افسر جیہڑے نیں نا، اگر اس واقعے توں پہلے اینے ایکٹو ہوندے نا، تے شاید ایہہ واقعہ ای نہ ہوندا۔ ہاں۔ 14 جاناں گئیاں۔ اچھا سر، ثقلین صاحب، تسی مینوں ایہہ دسو، کیا اس ملک دے وچ جیہڑا نظام ہے، اوہدے وچ اگر ڈی سی بیمار ہووے یا اوہدا کوئی فیملی دا ممبر بیمار ہووے، اوہنوں اک عام بندے دی طرح ایتھے ٹریٹ کیتا جائے، فیر اوہنوں پتہ لگے گا اس ہسپتال وچ مسائل کی نیں۔ مسائل کی نیں، ہاں۔ اوہناں نوں سپیشل پروٹوکول لبھدا۔ اوہناں نوں سپیشل پروٹوکول لبھدا ہے۔ ایم این اے جیہڑے نیں، ایم پی ایز، سینیٹرز، جیہڑے قانون بنان والے نیں، جیہڑے پالیسیاں بنان والے نیں، جدوں اوہناں نوں عام بندے دی طرح ٹریٹ کیتا جائے گا، اوہنوں سرکاری ہسپتال وچ اوہ آئے گا اور اوہنوں وی آئی پی پروٹوکول نہیں ملے گا، اک عام آدمی دی طرح ٹریٹ کیتا جائے گا، فیر اوہنوں پتہ لگے گا لیکوناز کی نیں، مسائل کی نیں، کس طرح ایہناں نوں حل کرنا ہے۔ خیر، اوہ تے خیر علاج باہروں ای کرا لیندے نیں، باہر چلے جاندے نیں، تہانوں پتہ ہے، اور کافی عرصہ اوتھے رہ وی جاندے نیں۔ اچھا، اک ہور گل اوہ ہے کہ جیہڑی کہ میرے خیال تے تمام میڈیا نوں ضرور کرنی چاہیدی ہے۔ میں اک ایتھے مینوں لواحقین، کیونکہ ناظرین ساڈی کوشش ہے لواحقین نال گل کریے، بٹ کجھ ایہو جیہے لوک نیں جنہاں نوں پنجابی نہیں آندی، کجھ گل کرنا نہیں چاہ رہے، بہت ای ظاہری گل اوہناں دی حالت اس طرح ہے۔ اوتھے میں ویکھ رہیا ساں اک بچے دے اوتھے جیہڑا ہے اوہ والد کھڑے سن، اوہ اک تے بچے دے حوالے نال پریشان سن، تسی وی اس حوالے نال ضرور دسنا۔ تے دوجا اوہ اوہناں دے ہتھ وچ دوائیاں سن کجھ ہزار روپے دے، تے اوہ کہہ رہے سن کہ یار میں واپس کرن گیا میڈیکل سٹور تے، تے میڈیکل سٹور والا واپس نہیں لیا۔ ایہدا مطلب ایہہ ہے کہ اس بندے کول اینے وی پیسے نہیں کہ جیہدا بچہ چلا گیا ہے، کہ اوہ جیہڑا ہے اوہ سوچ رہیا ہے کہ یار ٹھیک ہے بچہ تے چلا گیا ہے، لیکن ایہہ جیہڑے میرے پیسے لگے سن ایہہ کسے طرح واپس آ جان، کمپنسیشن۔ میں وی ریکویسٹ کراں گا، تمام ایتھے جیہڑے میڈیا دے دوست نیں، اوہناں ساریاں نے ایہہ گل کیتی ہے کہ جی سانوں ایہہ ضرور گل کرنی چاہیدی ہے کہ جیہڑے لوک جنہاں دے بچے ایتھے گئے نیں، بالکل غریب لوک، سرکاری ہسپتال غریب ای آندا، امیر نہیں آندا ایتھے۔ ایتھے صرف اوہی آندا جنہوں آندا کہ یار بچہ پیدا ہو رہیا ہے، ایہدے اتے پیسے نہ لگن۔ تے نعیم بھائی، کمپنسیشن دے حوالے نال تہانوں پتہ ہے کہ جی حکومت دا ہوندا ہے، حکومت اعلان وی کردی ہے، فی الحال کوئی ایسا اعلان سامنے نہیں آیا، شاید پروگرام آن ایئر ہووے تد تک آ وی جاوے۔ تے کی کہو گے کمپنسیشن؟ اوکے، ٹھیک ہے، کمپنسیشن اس چیز دا مداوا تے بالکل وی نہیں، لیکن میرا خیال تے ہونی چاہیدی۔ میرا خیال ہے ہونی چاہیدی ہے، لازمی ہونی چاہیدی کمپنسیشن۔ کچھ اوہناں بچیاں دا کچھ تھوڑا جیہا مرہم، مطلب اسی بالکل وی، جیویں تسی کہیا کہ مداوا تے نہیں ہوندا اک انسانی جان دا، لیکن ایہہ وے کہ تھوڑا جیہا۔ لیکن میں فیر ایہی گل کراں گا کہ کم از کم کسے نوں، کسے دا ہن تک استعفیٰ آ جانا چاہیدا سی۔ یقین کرو، کسے ملک مہذب جنہاں نوں کہندے نیں، کسے مہذب ملک وچ 14 بچے جاں بحق ہوئے ہوندے نا، سوچو اوتھے ہن تک کی ہو گیا ہوندا۔ وزیر صحت صاحب نہیں آئے۔ ایٹ لیسٹ جیہڑا، ہاں، متعلقہ منسٹر ہے، اوہ تے ریزائن پیش کر دین، آ کے کہندا جے چلو میں ریزائن نہیں کردا جنی دیر تک انکوائری نہیں ہوندی۔ سر، کسے نہ کسے نوں ذمہ داری تے لینی چاہیدی ہے نا۔ ذمہ داری تاں اوہناں کمیٹی بنا دتی، کہندے نیں جی۔ تے کمیٹیاں ای چلدیاں نیں اس ملک وچ، کمیٹی پے گئی سمجھو، ایہہ نکلنی نہیں۔ کمپنسیشن دینی چاہیدی ہے۔ لوک جیہڑے جنہاں دے بچے جاں بحق ہوئے نیں، اوہناں نوں گورنمنٹ دی طرفوں کوئی تھوڑا جیہا اوہناں دا مالی مدد کیتا۔ مداوا یقینی ہو جائے گا۔ نعیم اصغر صاحب ساڈے نال موجود سن، کوشش کراں گے، ساڈے ہور وی ایتھے صحافی دوست موجود نیں۔ کوشش ایہہ ای ہے، ظاہری گل ہے کہ جیہڑا واقعہ ہویا ہے، جیہڑا معاملہ ہویا ہے، ایہدے اتے گل کریے اور تہانوں دسیے کہ ایتھے ایکچوئل سچویشن ہے کی سی۔ حکومت دے اپنے دعوے نیں، لواحقین اپنی گل کر رہے نیں۔ سوشل میڈیا، میڈیا دے اتے تسی وی ویکھیا ہوئے گا کہ ہر کسے دا اپنا اک بیان ہے، لیکن کیونکہ صحافی دوست ایتھے موجود سن، میری کوشش ہوئے گی کہ جیہڑا اک ایتھے اگ دا نظام ہے، فائر، اگ بجھان دا، اوہدے حوالے نال بڑیاں گلاں ہو رہیاں نیں۔ ایتھے انتظامیہ کہندی کہ جی اوہ بالکل ٹھیک کم کر رہیا سی، کوئی مسئلہ نہیں سی، لیکن خبراں ایہہ نیں کہ اگ بجھان دا جیہڑا نظام ہے، اوہ ایتھے ٹھیک نہیں کم کر رہیا۔